السلام نے وہ ایک مسئلہ پیش آیا، یا رسول اللہ فلاں عورت نے منت منی ہے کہ میرا فلانا کام ہو جائے تو میں پیدل حج کرن جاواں، میں پیدل حج کرن جاواں. نبی پاک فرمایا کہ پیدل چلن نال اللہ نوں کیڑا فائدہ؟ کام ہو گیا تو چڑھ کے چلی جا، اٹھ تے سوار ہو کے سواری تے سوار ہو کے چل جا. حضور نے منع فرمایا منت منی منت پوری ہو گئی ہے، اور تو سواری تے جا تو کی ضرورت ہے اپنے آپ کو کھپان دی، اپنی جان تے ظلم کرن دی؟ ایڈا پیدل دا سفر تو اٹھ تے سوار ہو کے چلی جا. لہذا اگر اس قسم کی منت ہے تو انشاءاللہ کچھ نہیں ہونے لگے. بندے دا اللہ تے یقین بھی کامل ہونا چاہیے. ہاں جی، ایک اور سوال ہے جو آج عمرہ کی تعلق حاصل کرنے مکہ مدینہ شریف جائیں تو وہاں قصر نماز ادا کریں گے کہ بعد نماز؟ دیکھو جدو تسی گھر تو 92 کلومیٹر دور ہو نا، ایتھوں جانا ہے تسی بات کرو لاہور یا باورپور بھی بنتا سفر، ایتھوں جدو ٹرو گے باہر نکلو گے شہر جی میں بائی پاس کراس کر دو تہاڈی جڑی بھی نماز ہے سفر جو ہے قصر ہوگی. فرض 2 پڑھو، زور اثر تے عشاء، مغرب فجر پوری پڑھو گے. اچھا اوتھے تسی چلے گئے ہو، تہاڈا اوتھے اگر 15 دن رہن دا پورا ارادہ ہے پھر اوتھے جا کے پوری نماز پڑھو گے. اگر تسی 15 دن تو گھٹ رہنا ہے، 10 دن رہنا ہے، 8 دن رہنا ہے، یا تانوں پتہ نہیں تسی لین گئے کسی کو پیسے بندہ لبدا نہیں، تہاڈا ارادہ بھی مینوں ہنے لبے تے میں ہنے چل جاں گا واپس مہینے بعد لبے، پھر تسی سال بھی رہی جاؤ نا اوتھے، کیونکہ تسی پورا ارادہ نہیں کیتا. تہاڈی نیت ہے کہ جدوں پیسے ملے میں میرا کام ہویا میں آ جانا ہے، پھر سال بھی رہو گے تو مسافر ہی رہو گے ہوتے، کیونکہ تسی ارادہ نہیں کیتا. تسی تے ایویں کوئی بندہ اگر مکہ شریف جاندا ہے، مدینے جاندا ہے، اللہ سب نوں لے جائے، وجود بھی لے جائے، سارے اکٹھے چلیے سبحان اللہ خدا. اچھا جدوں مدینے پہنچو گے اگر کہ تسی اوتھے مدینے 15 دن رہنا ہے، مدینے 15 دن پورے رہنا ہے، پھر پوری نماز پڑھو گے. جی مدینہ شریف 8 دن رہنا ہے، پھر 8 دن مکے رہنا ہے، پھر 8 دن مدینے رہنا ہے. 15 دن تو گھٹ جتھے بھی رہو گے حالت سفر دے اندر اوتھے مسافر شمار ہو گے تے نماز قصر ادا کرو. توجہ ہے نہیں؟ اگر تسی مکے 15 دن رہنا ہے تو مدینہ شریف 15 دن رہنا ہے، پھر پوری نماز پڑھو گے. جڑا بندہ جتھے سفر تے جاوے، ہن کوئی بندے سانوں ملن آندے نے ایتھے لاہوروں، ایتھے تہاڈے رشتہ دار نے، کوئی کدھروں آ گیا، وہ ایتھے آ کے اگر اس مسجد دے یا کسی مسجد دے امام پیچھے نماز پڑھے گا، جدوں کسی امام پیچھے نماز پڑھو گے پھر جناب والا امام مقیم ہے تے بندہ پیچھے مقتدی مسافر ہے، پھر وہ نماز امام دے نال ہی پڑھے گا. بے شک انہوں تشہد مطلب نماز ملی ہے، وہ آیا امام نے 4 رکعتاں پڑھا لی ہیں، وہ آخری رکعت بھی شامل ہوئے گا نا تو پھر بھی وہ 4 ہی پڑھے گا کیونکہ انہوں جواب کا ثواب مل گیا. ٹھیک ہے جی. اگر کلا پڑھے گا تو پھر مقیم ہوئے گا، سوری قصر دی نماز پڑھے گا 2 پڑھے گا. مزید بھی کوئی مسئلے ہوں آپ میرا واٹس ایپ نمبر ہے 0371 95 اس سے بھی سوال کر سکتے ہو. تو تمہیں سارے میں ایک چھوٹی جی التجا ہوئی ہے، میں نے آخیا آپ کسی نے نہیں، پر آپ کو بندے نے پتہ لگنا ہے. مسجد ہے تمہیں پتہ ہے ماشاءاللہ معاملات نے اخراجات نے تے آؤندے ہو ماشاءاللہ ہن ہر شے مہنگی ہوئی پئی ہے تے چیزاں بھی مہنگی ہیں نا تے جویں ماشاءاللہ چلدا ہوندا ہے. جڑے حضرات اٹھ کے جا رہے ہوتے ہیں دعا مانگ کے جایا کرو، ایڈی کڑی ایمرجنسی ہوتی ہے نہیں، اٹھ کے جان تو پہلے مسجد خدمت ضرور کر کے جایا کرو. تھوڑے کوئی 10 دینا تو وہ بھی کر لو، بنا اللہ تعالیٰ 100 تے آ جائے اللہ کا کر انشاءاللہ وہ برکتیں ہی ہونی نے. تھوڑی خدمت کریا کرو. اج رات بعد نماز مغرب انشاءاللہ 6:30 بجے خطاب شروع ہو جانا ہے. منظور آباد کے اندر مولوی سلطان علی مسجد باہر اشتہار لگے ہے. جنہاں دے نبی سواری فرما دے رہے ہیں، سرکار نے فرمایا تیری کی کنڈیشن ہے سونیا میں کدا ضرور ہاں لیکن میں یہودی نہیں، میں کدے وچ میرا مالک یہودی ہے. اج تک میں اپنی پشت تے سوار نہیں ہون دیتا. نبی پاک نے فرمایا او دی وجہ یا رسول اللہ وجہ تساں بھی جان دے ہو لیکن میں دس چھڑنا او دی وجہ ہے جویں تساں نبیاں وچوں آخری نبی ہو. میں رب تو دعا منگی ہے یا اللہ میں اپنے خاندان دا آخری گدا جویں میرے بزرگاں دیاں پشتاں تے نبی سوار ہوندے رہے نے، یا اللہ میری پشت تے کوئی یہودی عیسائی بے ایمان نہ سوار ہوئے، مینوں بھی اپنے آخری نبی دی سواری بڑھن دی سعادت عطا فرما دے. میں کہا ختم نبوت دا مسئلہ تے ایسا جڑا کھوتیاں نوں بھی پتہ ہے. ایتے گلگشت کے اندر نا قادیانیاں بے ایمانہ اپنا ایک گند خانہ کھولے ہیں، توجہ ہے نہیں میرے بات؟ بے ایمانہ گلگشت کے اندر اپنا ایک گند کھولے ہے تو تے مال نظیر بھائی آگے آ جائے ماشاءاللہ بڑے سے بات آئے ہیں آپ کی زیادہ ہوتی ہے. توجہ ہے میرے بات؟ اے بھائی ایسے انصار کالونی دے اندر سب تو میرا پہلا بیلی ہے. جدو میں انوار لوگ پڑھادا سا نا، کیسے آتی جدو میں انوار لوگ پڑھادا سا نا تے
ادو میری شادی ہو گئی ماشاءاللہ 2006 کی گل ہے پھر میں فیملی سمیت ملتان شفٹ ہویا تے سلطان المدارس پہلے آیا ادو حضرت اللہ مولانا مفتی محمد اعظم چشتی آپ ادو جمعہ پڑھانے سن تو میں بطور امام آیا سا ادو میں بڑی تقریرا کو نہیں سی آتی 2006-7 کی گل ہے تو سچی گل ہے میں تقریرا سکھیاں ساریاں بولوں میں خوشامد نہیں کرتا جڑی سیدھی گل ہے غلام فرید بیٹھا عثمان پورا جو میرا پرانا بیلی ہے یہ میں نے تقریرا سکھاؤن والے تسی الحمدللہ پھر ہوں تھوڑی دعا برکت نال پورا پاکستان جائے آج بھی ایک مغرب تو بعد تقریر ہے مولوی سلطان علی مسجد ہے عشاء تو بعد لکڑ منڈی ہے پرسوں میں الحمدللہ سکھر جانا ہے الحمدللہ پنجاب سندھ سارا فرید ہے یہ تھوڑی برکتاں نے طریقہ سن کے بھی زبان لا کے یہ حضور دے عاشق مزاج قوم ہے ادو یہ میرا بیلی ہے یعنی 2007 تھا 2007 تو الحمدللہ تعلق اللہ انہوں سلامت رکھے کبھی شرادوں بھی لے کر آئے یعنی اللہ انہوں نے سلامت رکھے تو تعلق بھی سلامت رکھے توڑا بیلی ملے تو خوش ہوتے جو میرا آگیا تو سبحان اللہ نہیں ہوتی کہتا اچھی بات ہو رہا سبحان اللہ اے مسئلہ ایسا ہے ختم نبوت دا کہ کھوتے نو بھی پتہ یہ پتہ نہیں ساڑھے بعد پارلیمنٹیرین نو پتہ نہیں لگنا ہے جی جڑے کدے نہ کوئی نواں شوشہ کھول دیندے نے یہ نہ دسنا ہے کہ الحمدللہ سنی گناہگار تے ہو سکنا مگر ختم نبوت دا غدار نہیں ہو سکتا جو ہے یہ وقت فوقتاً جان کے میں موضوع چھیڑنا تاکہ تمہیں پتہ لگے الحمدللہ ختم نبوت دے پہلا دن والے ہیں جی بات بیڑ ساڑھے بیلی تحریک انصاف والے روندے پھردے نے آج کل حالات ہونا دے جیسے تیسے میں وہ تنقید نہیں کرنا کہ کوئی لاکھ آکے جناب فلانا ہیں جو کہتے ہیں ظلم ہویا میں کہ جو تساں ساڑھے تے ظلم کیتا سی وہ تمہیں بھول گئے میرے گھر بھی چھاپا لگیا سی تے حکومتیں نہ دی سی تے کوئی مرضی آکے جناب کیسے اقتدار اللہ بدل دیتا ہے اللہ دی قسمیں وہ ساڑھے بابا جی نے جدو بندہ اندروں دکھی ہوئے نا تے پھر وہ دل دی جڑی دعا نکل دی ہے نا انہوں نے توبہ کرنی چاہیے سچی گل ہے سچی گل کوئی میں کس تنقید نہیں کر رہا میرے پاس نون لیگل ہے کوئی ڈیاجی کوئی نہیں مطلب آپ کو یہ نہ جڑا اس وقت حالات ملک دے کر رکھے نا بندہ خودکشی انہوں دی وجہ تو کر رہے ہیں نہیں میں نے دعا کرو اللہ کو غیرت مند سب حکمران عطا اگر کوئی معاملات ہیں تو ساڑھے بابے جی پہنچو یا اللہ انہوں گرن بھی لیتے چھوڑ یہ دنیا ہے یہ ساڑھے واسطے عبرت بھی ہے وجہ ہے ساڑھے واسطے کوئی آکے علی منہ گڑھا پور نس گیا تھے بچرہ بی بی نس گئی ہیں جو معاملہ اس ساڑھے واسطے کہ جیویں تسی کس نال کرو گے پہنچ جوڑا ہے تے دوسری صدا بادشاہی میرے رب دی ہے اسی کو کلمہ دے نا پی ٹی آئی دا یا نون لیگ دا یا پیپل پارٹی دا پڑھے اصل تے کلمہ اپنے آقا دا پڑھے ساڑھے واسطے پی ٹی آئی والے ہون لیکن جدو حضور دے غلام بنن گے انہاں دے پیراں دی مٹی ساڑی آنکھاں دا سرور تے آج بھی نون لیگ والے ایمانداری نال اسلام لے کے آن دی گل کرن تے انہاں دی مٹی پیراں دی ساڑی آنکھاں دا سرور پیپل پارٹی کوئی بھی ہوے نہیں بن اساں جنوں منے ہیں سیاست کیا پارٹی کی وجہ تو نہیں مننا اساں جنوں بھی مننا ہے اپنے نبی کی وجہ تو مننا ہے ایسے رکھو ہاں دنیا داری ہے جو چلتا رہتا کوئی کسی پارٹی کا لیکن یہ پارٹیاں نے بے وفائی کر وے کیا میں لگنا ہے تو محمود الحسن اور آج کل پیپل پارٹی بچے جڑا ساری عمر نون لیگ وچ رہ گئے ہیں جی شاہ محمود قریشی اپنے اور بھی بڑے منالوات بڑے لمبے لسٹ نہیں لگانی ہے ہر پارٹیاں بدل دینے اس واسطے کوئی اگر سیاسی بیٹھا بھی ہوئے نا کہ دل ذاتی اناد اپنے محلے دار یا کسی مسلمان بھائی واسطے نہیں ہونی چاہیے یہ کسی سے کوئی نہیں سیاسی ہے اپنی محبتاں پہنچ قائم رکھو ہاں اپنے معاملات اندر نپٹاؤ لیکن یہ ایشو نہ بڑھاؤ ہاں اگر یاری لانی ہے تو اپنے آقا امام الانبیاء یاد رکھو بولو تو صحیح طرح ختم نبوت مسئلے دے تے کوئی نون لیگ پی ٹی آئی پیپل پارٹی سب متفقہ ہو جانا چاہیے نا کہ قادیانی کل بھی کافر قادیانی آج بھی کافر ہاں اور ایسا مسئلہ ہے جانوروں نے پتہ ہے کہ میرا نبی اللہ دا بولو میرا نبی اللہ دا آخری تے کوئی جدو اے آ گیا دراز گوشت حضور نے فرمایا 10 یا رسول اللہ تسی بھی جاننے تو میں بھی جاننا تو سا نبیاں جو آخری نبی تو میں اپنی نسل جو آخری گدا حضور فرمایا چل اسا تو ہم اپنی خدمت واسطے پسند کر لیں سرکار علیہ السلام جو پسند فرمایا اس نے تے اے ہن ایڈا سیاںا گدا نبی پاک علیہ السلام جو مدینے آئے تے خدمت وچ رہندا حضور دے بوئے دے
تے جدوں پیغام آندا اندروں بھی فلاں صحابی نوں بلا لیا تے گدھا ٹر پیندا تے وہ صحابی دے بوہے تے جا کے اپنا سر ماردا جدوں صحابی باہر نکلدا تے سارے نال کہندا چل تینوں اللہ دا حبیب پیا بلادا ایسا مسئلہ ہے ختم نبوت دا جڑا الحمدللہ جڑا استحکام کرے پہرا دے حضور علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دے کسی قسم دا کوئی امداد کردار ادا کرے سارا زمانہ بھی مخالف ہو جائے نا یہ سمجھے کلا نہیں اللہ دے آخری نبی دا ہاتھ اودی گفت مبارک دے ہوئے میرے آقا امام الانبیاء سید الانبیاء دے دعائے حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ دی گود مبارک دے بیٹھے او عیسائی کہنے لگیا اے کون ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے متعلق کچھ جائے اے جناب غلام بچہ نہیں حضرت عبد المطلب فرماندے نے میرا پتر ہے تے جناب والا کہنے لگا میں تو اس مکے دا سردار سمجھنا تو آپ صادق بھی سمجھنا امین بھی سمجھنا مگر جڑیاں ساریاں کتاباں وچ گل لکھی ہے او گل جھوٹی نہیں ہو سکتی میرے کاغذات دے مطابق دے اس بچے دا باپ دے آن تو پہلے ہی پردہ فرما گیا ہوئے گا سبحان اللہ میری کاغذات دے مطابق میرے علم دے مطابق اے بچہ دنیا وچ آیا ہے نا اے اجے ماں دے پیٹ سی تے اللہ پاک نے دے والد دا سایہ سب کو اٹھا لیا حضرت عبد المطلب فرمایا تو بھی سچا تیرا کلام بھی سچا اے واقعی انجے اے ہے میرے بیٹے عبداللہ دا بیٹا عبداللہ پردہ کر گیا ماں بھی پردہ کر گئی ایسے واسطے اور اللہ نے انہوں میری پرورش دیتا ہے اور اگر میرے جاکو نا کہ جناب تہاڈا پوترا ہے آپ نے فرمایا ڈاڈی تحقیق پہ کردا انہاں کہا میں نہیں کرنا یہ اللہ دا آخری نبی ہے ہاں جے نہیں تسلی تے اٹھاؤ دی کندھے تو کپڑا حضرت عبد المطلب نے سارے دے سامنے کندھے تو جدوں پردہ ہٹایا کپڑا ہٹایا ہے انہیں مہر نبوت ویکھی تے چومن لگ پیا آکھن لگا عبد المطلب تینوں میں وصیت کرنا اے آخری نبی ہے اے نبیاں دا امام ہے نبیاں دا سردار ہے نبیاں دا نبی ہے اے جناب والا شان دا مالک نہیں اے جناب والا بہت بڑی عزت و عظمت دا مالک ہوے گا مشرق و مغرب شمال و جنوب زمین و عرش بری اے جناب والا سارے نبیاں دا امام بھی ہے اور جتوں دا خدا دی خدائی ہوئے گی اے تو تک دی مصطفی ہوئے گی موسیٰ علیہ السلام بھی نبی بن گیا ہے مگر مخصوص قوم واسطے عیسیٰ علیہ السلام بھی نبی بن گیا مخصوص قوم واسطے حضرت ابراہیم علیہ السلام بھی نبی بن گیا مخصوص علاقے واسطے ہر نبی مخصوص علاقے دا نبی بن کے آیا ہے لیکن تن مبارک ہوئے تیرا پوترا اللہ دی ساری مخلوق دا رسول بن کے آیا ہے جتوں تک رب العالمین ہوئے گا اتوں تک تیرا پوترا رحمت للعالمین بنے گا
अलैहिस्सलाम दी एक मरतबा अखां मुबारक दुखनियां आ गई, तो जो है सरकार दियां अखां मुबारक दुखनियां आ गई। जनाब अबू तालिब ने बड़ा इलाज कराया, बड़ा इलाज कराया, मगर गल ना बनी। जिथे जान ते जनाब कोई आके इहनूं फलानी शह दिओ, इहनूं फलानी शह दिओ, फलानी शह दिओ। और ये याद रखना कि नबी पाक अलैहिस्सलाम दी अख मुबारक सुर्खी हमेशा रही है, और ये सुर्खी नबूवत दी निशानियां विचों एक निशानी सी। यानी हजूर अलैहिस्सलाम दी अख मुबारक सुर्खी रही है, और ये सुर्खी जड़ी है नबूवत दी निशानियां जो की निशानी है। ये तो याद नहीं मुक्की, लेकिन बसा बात पानी आने लग जाता है ते वो आशो में चश्म हो गया। हुण आप दे इलाज वास्ते ढाडियां कोशिशां कीतियां गईयां, गल ना बनी। किसे दसिया भाई एक रुकास एक इलाका है, उत्थे मंडी भी लगती सी। फिर नबी पाक अलैहिस्सलाम ने जो ऐलान नबूवत फरमाया ना, तो सरकार फिर उस मंडी कि जो लोग मंडी वाला दिन आता ना, तो मेला लगता है बकायदा तौर पर लोग उत्थे आते आके अपना माल बेचते, तो मुख्तलिफ इलाके के लोग आते, मुख्तलिफ कबीलों के मुख्तलिफ जनाब वाला लोग जगह तो आते ना, तो उत्थे आके इकट्ठे होते थे। फिर हजूर अलैहिस्सलाम ये गनीमत जानते हुए कि इतने मुख्तलिफ लोग आते हैं, तो मक्के तो बाहर के भी लोग ने एक पैगाम दुनिया तक पहुँचाना है। तो फिर हजूर उत्थे जाके ऐलान फरमाते और लोगों को फरमाते कि आओ मेरी गल सुनो। उत्थे बड़े बड़े शायर भी अपना कलाम, मेले के उत्ते मुख्तलिफ किस्म दी टोलियां आउंदियां ने, हर कोई अपना मामला पेश करता है, कोई खेड विखांदा है, कोई ड्रामे, कोई फलां फलां। तो इस तरह जो है ना, ये है जाहिलां दा तरीका ज़हन च रखना। मेले जोड़े ने वो जिहाद का मरकज़ होंदे ने, और बसा बात गल वाज़ेह करदे हां कि जिहड़े मज़ारात ने जिथे मतलब जिथे कोई अल्लाह का वली जलवादार है, तो उतों के जोड़े सजादा नशीन हज़रात फिर सालाना मेला मुनक़िद करते हैं। ये बिल्कुल हराम है, नाजायज़ है, वो ज़ीनत नहीं बनना चाहिए। क्यों? ये जोड़े मेले ने ये शैतानी अमल है, जानवरों को लड़ाना, ऊँटां को लड़ाना, रिछां को लड़ाना, कुत्तियां को लड़ाना है, मुर्गे लड़ा देना और कबूतरबाजी, ये सब शरम दुरुस्त नहीं। और अगर कोई अल्लाह ना करे शहर में कोई ऐसी हरकत का मुर्तकिब है, जो भी गुनाहगार है। नहीं भी जनाब ने कुकड़ पा लेने तो मुर्गे लड़ाने लगे हैं जी। तो कई शाम होती आती है तो खुडे खोल देते हैं कबूतरों के, तो चलो जी उड़ाओ जी। कबूतर रखना जायज़ है, कबूतर रखना इस नीयत नाल के परिंदे ने उन्होंने खिदमत करो, ठीक है। इस नीयत नाल तो उन्होंने लड़ाना, उन्होंने भजाना, दौड़ाना, नसाना, तो जनाब बाजियां लानियां, तो सारा सारा दिन कबूतर उत्ते उड़ते ने पै, ये मेरे थले भी नहीं वेखने, इन्हों दी नज़र ही आसमाना से होंदियां ने। इवें ही पतंगबाजी जायज़ है, और पतंगा ने तो कई बच्चों दी जाना लेना है जी। थोड़ा जहा सानू ख्याल रखना चाहिए, पतंगबाजी तो भी सानू बचना चाहिए। तेज धार डोरा होंदियां ने, मोटरसाइकिल से बंदा जा रहा है तो बेचारे के गले से फिर गई है जी, और उत्थे ही फिर मौका भी नहीं देती तड़पन का भी। इस वास्ते तुहाडी वजह तो, तुहाडे बच्चों की वजह तो, साड़ी वजह तो किसी की जान न जाए। नबी पाक ने फरमाया जिन्हें किसी एक की जान बचाई उन्हें सारे जहान की जान बचाई, जिन्हें एक नूं मारिया उन्हें सारे जहान में मार छड़िया। इस वास्ते इंसानियत की कदर करो। तो जिवें सानू तकलीफ होती है जानवरों भी होती है, और जानवर भी बड़े परेशान होते हैं। लिहाजा मेले ठेले शरण जायज़ नहीं, तो ना करे किसी पीर आखे भी मेरे मेले लगाओ। जेडे साहिब वज़ारात ने उन्होंने मकसद मिशन की उन्होंने बेचारे सारी जिंदगी लोगों को समझाया। तुसी उठाओ दाता साहब की सीरत, बाबा फरीद की सीरत, तुसा उठाओ शाहरुख नलंदुरी हजूरी की सीरत, तुसा किताबा पढ़ो तो पता लगे उन्होंने सारी जिंदगी की किया। उन्होंने मदरसे बनाए, तबलीग की, लोगों को दसिया, हिंदुओं को समझाया, सिखा को समझाया, उन्होंने तबलीग की, उन्होंने पैगाम दिता कुरान सुन्नत के मुताबिक कि ऐ जायज़ है, ऐ नाजायज़ है, ऐ हराम है, ऐ हलाल है। असल काम पीर का है ये, असल काम है ये। वो जेडे खलीफे रात ने वो असल काम वाले पास जाते ही नहीं, असल काम वाले पास उन्होंने तवज्जो ही नहीं कि जनाब है काम ठीक है, वो तक नहीं जाने, क्योंकि खुद नहीं पढ़े ना किसी पास गए। उन्होंने जनाब वाला कवाल ते नकीन ते नाथ खां ते उन्होंने घर के जोड़े पीर खदीब जोड़े होंगे ने उन्होंने पीरां नूं चढ़ाया होंदा जनाब बांस के उत्ते, उन्होंने तरीफा कर करके हक दे थकते नहीं। तो फिर वो जनाब मेले लाओ तो फलां ज़ाहिर आमदनी का जरिया भी है, कोई आएगा। असल जो मिशन है, अगर मैं अपना अगर उस साहिब मिज़ार कबर चोट के बाद आऊँगा उन्होंने ऑप्शन मौजूद होंदा ना, तो उन्हें सब तो पहले अपने सजादा नशीनों को लिटाया उन्होंने खल ला देते। कैसी जगह काम को रोक के गए वही साड़ी कबर से ब्याह होंगे, नाराज हो गए तो बोलो तो सही ना। असल जड़ा काम है वो नहीं करना, असल जड़ा काम है वो तो जो हट जाएगी कि उस पीर दे निज़ार
کدے نہیں آخیا کہ ان جاؤ صاحب مزار انہیں تو نہیں آخیا انہیں جناب چادرہ تے چادرہ نہیں اصل مشن جڑا انہوں نے تعلیمات تے عمل کرنا لہذا میلے نے اسلام میں مجاہد نہیں ہاں عرص کراؤ عرص تے باشرہ ناطقہ ہون قوال ہون باشرہ ہون کوئی گل نہیں اگر سلسلہ چشتیہ دا بندہ ہے لیکن وہ قواعد ضوابط دے اندر ہون تے پھر جناب والا قرآن و سنت دا پیغام عام کیتا جائے جڑا انہوں دا مشن ہے وہ جو ہے جی کہ وہ کاز میلہ لگدا کس آکے جناب اس کاز دے علاقے وچ ایک گرجا ہے کہ وہ تم دا جڑا پادری ہے نا وہ دس سکتا ہے کہ بیماری کی ہے تے دا علاج کی ہے تو جو ہے جی میرے بات میرے آقا امام الانبیاء سید الانبیاء دو نماز میں کرنا حضرت عبدالمطلب نے جناب امام الانبیاء سید الانبیاء دی تیاری کرائیے جب میرے آقا نے صلاۃ و سلام دی ذات مقدسہ آپ کو تیار کرا کے جناب عبدالمطلب توا آپ گئے نے طواف کعبہ کرن تو بعد طواف کعبہ تو بعد آپ گئے نے اوقاف دے جناب اس علاقے دے اندر گئے تے اوتے پہنچے نے سفر کرن تو بعد اوتے پہنچے میرے آقا نے صلاۃ و سلام دا ہاتھ مبارک پکڑیا ہویا ہے یہاں جا کے عبدالمطلب نے باہر آواز دیتی ہے وہ باہر نہیں آیا وہ جناب اندر آرام پیا کرتا ستا ہے پیا وہ بھی اکھ نہیں کھلی جناب عبدالمطلب نے دوسری آواز دیتی ہے تیسری آواز دیتی ہے اکھ نہیں کھلی چپ کر کے اندر ہی ستا ہوا ہے پتہ نہیں کون آیا ہے تھوڑی دیر گزری ہے عبدالمطلب نے دوسری مرتبہ کوشش کی ہے تیسری مرتبہ کوشش کی ہے نہیں باہر آیا میرے آقا علیہ السلام نے اپنے دادا جان دی ایک کوشش جو کی ہے آپ نے حضرت عبدالمطلب نے فرمایا دادا جی اجازت ہوئے تو ذرا میں کچھ کرا فرمایا قدرت جی میری آواز تیری آواز تو زیادہ ہے میری آواز نال باہر نہیں آئے تو تہاڈی آواز نال کدوں باہر آئے گا میرے آقا نے فرمایا دادا جی صبر کرو میرے نبی پاک علیہ السلام نے جو ویکھے آئے دے گرجا والی عبادت خانے وال یا میرے آقا دی نظر مبارک پئی او دے گرجا خانے تے فوراً جناب والا زلزلہ طاری ہو گیا او دا جناب والا گرجا ہلن لگ پیا عبادت خانہ ہلن لگ پیا تے جب زلزلے دی کنڈیشن ہوئی ہے دوڑدا ہویا باہر نکلیا ہے جب باہر نکلیا آکھن لگیا عبدالمطلب تیرا تے پہلا بھی میرے نال آنا جانا سلام دعا ہے تینوں تے میں جاننا پر اپنا جڑا پوترا یا تیرا جو بھی عزیز ہے اینو آپ اپنی نظر مبارک نیویاں کر لو کہ میرا گرجا نہ ڈگ جائے یہ سارا کچھ مینوں لگدا ہے تیرے اس پوترے دی وجہ تو پیا ہوندا ہے یہ سارا کچھ اس دی وجہ تو پیا ہوندا ہے وہ جو ہے میرے آقا امام الانبیاء سید الانبیاء علماء بیان کرنا جب انہیں اتنی گل کی تھی حضرت عبدالمطلب فرمان لگے تینوں بھی میں بتائے آپ کہنے لگے یہ تے بڑے بڑے آئے نے بڑے بڑے چلے گئے نے کوئی عام عبادت خانہ نہیں ایک جناب والا بڑا پرانا عبادت خانہ ہے تے میرے آن کی بھی ایک خاص وجہ ہے آپ نے فرمایا وجہ بیان کر آپ کہنے لگا گلوں دسن دیاں نہیں ہوندیاں تساں آن دا مقصد بیان کرو میرے آقا علیہ السلام نے اشارہ کر کے جناب عبدالمطلب نے فرمایا اے میرا پوترا ہے میری آنکھاں وچ پانی ہے بڑا علاج کرا رکدا نہیں پیا تو عالم بھی ہے تے کامل بھی ہے تے صاحب علم بھی ہے میں تیرے تو علاج دی غرض نال آیا کوئی تیرے کول نسخہ ہوے کوئی جناب والا مینوں دس اونے جدوں میرے آقا علیہ السلام نال توجہ نال ویکھیا تے ویکھ کے کہندا عبدالمطلب جے اللہ نہ بھلاوے میری کتاباں دسدیاں نے لیکن نو تے تیرا پوترا ہے پر در حقیقت مینوں اللہ دا حبیب نظر پیا آیا ہے لیکن نو تیرا پوترا ہے آپ نے فرمایا تینوں کیوں پتہ لگیا ہے آکھن لگا جناب پتہ کی لگنا ہے اے جڑا زلزلہ آ رہا ہے اج اے ویکھن نال میرا گرجا جڑا کنبن لگیا ہے اے بھی ساڈیاں کتاباں وچ لکھیا ہے اچھی آواز نال کملی والے میں صدقے تیریاں راواں تو سونا جدوں گیا رنگ لوندا گیا سونا جدوں گیا رنگ لوندا گیا او دے رتبے نو اپنے تے منیا آئی سی او تے پتھراں نو کلمہ پڑھاوندا گیا
یا رسول اللہ پھر فرمایا جی تینوں بدلے جنت مل جائیں وہ جو نہیں کی تھی وقت لینا ہے جے بدلے بیچے جنت مل جائے کی خیال ہے سودا مانا تے نہیں اگو صحابی اے نہیں آگے تسی کی دے سکتے ہو آپ کہنے لگا کملی والے آؤ آکھ میں منگی ہے جنت تسایا کی ہے وہ جو ہے اچھی بات نہ کون دیتا ہے دینے کو منہ چاہیے منگنا ہے تو اپنے نبی تو منگنا ہے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی سب سے اولا بھئی یہ جڑا ماشاءاللہ سیرت کا موضوع ہے یہ فی الوقت اتسکاپ ہے اگلا مہینہ حضور دے یاد ہے واجب کے ذکر صدیق ہونے انشاءاللہ کسے بندے دے دل وچ کوئی اعتراض ہوئے باغ خودک تے فلانا لکھ کے لے آیا جائے انشاءاللہ 4 جمعے میں پڑھانے نے تو سب دی تسلی کرانا ہے تو پھر جناب والا رجب وچ آپ علی علی بھی کرنا آج رمضان شریف وچ انشاءاللہ پھر مولا علی دا ذکر بھی ہونا ہے اور پتہ لگے گا سنی نہ رافضی نہ خارجی صحابہ دے نوکر بھی ہسیاں دے حال غیر دے غلام بھی ایک سوال ہے جی اگر بیٹا دیر سے پیدا ہو تو لوگ منت مانتے کہ گھر سے کپڑے نہیں ڈالنے مطلب بڑا مشہور دا سوال ہے خاص کر کے اس ایریے میں بڑا گردش کرتا ہے کہ بچہ پیدا نہ ہوئے چونکہ میں اس ایریے سے من پتہ ہے اس ایریے گردش کرتا ہے کہ بچہ اولاد نہ ہوئے تو مانتے ہیں بھئی اللہ اولاد دے تے وہ پھر جڑا بھی کھانا پیندا بندہ ہوئے نا وہ کہندا بھی میں نہ اپنی جیب نال کپڑے نہیں پوانے وہ مانگ کے کپڑے پوانے ان کہتے ہیں منگتی ہے بچی ہوئے یا بچہ ہوئے یہ شرم کوئی درست کوئی نہیں اجازت کوئی نہیں ایسی منت کا مطلب کی منت کا مطلب ہے اللہ تو تسی کچھ منگنا ہے غیر اللہ کی منت جائز نہیں ہے منت جدوں مننی اللہ دی کسی ولی دے مدار تے جا کے منت مانگے او طریقہ میں دسنا یا اللہ اے تیرا نیک بندہ ہے اسی بھی تیرے بندے سے گناہگار ہیں نہیں اے دے صدقے میرے تے کرم کر میرا فلانا کام کر دے میں اے دے ایتھے مدار تے آ کے غریباں نوں کھانا کھلاواں کپڑے پہناواں گا توجہ ہے میرے بھائی منت او پوری کرنی چاہیے جے دے وچ مطلب عبادت دا عنصر ہوئے توجہ ہے ایٹا بہتر رکھ میرے بلکی ہے اے پھر چھوڑا ہے اے در زیادہ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم دے بچپن مبارک دا ذکر خیر جاری ہے اور اس والے نالائدہ ہے آخری خطبہ جمعہ مبارک ہے پھر حضرت سیدنا ابو بکر پاک کا ذکر خیر ہوئے گا پہلے میں شوال مکرم دے مہینہ ڈیڑھ دو نے پھر حضور علیہ السلام دا بچپن مبارک مزید کنٹینیو ہوئے گا
اور انشاءاللہ پھر تفصیل سیرت علیہ السلام بیان ہوئے گی۔ نبی پاک علیہ السلام دی والدہ ماجدہ حضرت آمنہ امینہ رضی اللہ تعالی عنہ آپ دی وصال مبارک دے گفتگو اختتام پذیر ہوئی۔ اہل سنت دے اللہ دا کرم ہے، اللہ نے سن حضور علیہ السلام دے والدین دا بھی حیات عطا فرمایا ہے۔ حضرت سید آمنہ پاک دا وصال مبارک بلا شک و شبہ نبی دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے ایک عظیم صدمہ ہے۔ ہر اولاد واسطے والدین دا جانا دنیا تو باعث رنج و غم ہے، اور حضور علیہ السلام نے تے کنڈیشن بھی ہے کہ عمر مبارک بھی ہے تھوڑی، والد دا سایہ پہلے ساتھ تے کوئی نہیں، والدہ دا وصال بھی اس مقام تے ہویا ہے جتھے ناب دے نان کے ناب دے داد کے، یعنی حالت سفر دے اندر مقام ابوا تے نبی دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے والدہ ماجدہ دا انتقال مبارک ہونا، اور پھر اتھے ارد گرد کوئی کدی بستی اتھوں دے لوگ آئے، حضور علیہ السلام نے امی جان نو انہوں نے دفنایا، آپ دی قبر مبارک اتھے بنی۔ حضور علیہ السلام جتنی دیر اللہ منظور رہے، ایک دن دو دن یا کچھ گھنٹے قبر مبارک بننے کے بعد پھر نبی پاک علیہ السلام آپ واپس مکہ شریف پر روانہ ہوئے۔ آپ دے نال حضرت ام ایمن آپ دی والد محترم حضرت عبداللہ دی باندھی سن۔ نبی پاک علیہ السلام جدوں مکہ پہنچے اور پھر جڑا سفر ہے وصال تو بعد تو لے کے ایک بچہ جاندے دی کنڈیشن کچھ اور ہوندی ہے، خوشی دا عالم ہے، پھر واپسی امی نال کوئی نہیں تے سارے رستے پھر ماں کو یاد کرنا، اور ماں بھی پھر برکتاں والی رفعتاں والی نعمتاں والی ہو گئی۔ ایک عجیب جی کشمکش اور ایک عجیب دل دی کنڈیشن ہے نبی پاک علیہ السلام دی کہ حضور علیہ السلام جدوں والدہ نو سپرد خاک فرما کے اتھوں پھر چلے تے مکے جدوں پہنچے تے کی کنڈیشن ہونی، کیا حالات ہونے نے۔ پھر جدوں حضور علیہ السلام مکے پاک آئے کہ مکے دے وچ آ کے جدوں حضرت عبد المطلب جڑے کہ اپنے چہیتے پوترے اور آنکھ دے تارے پیارے محمد صلی اللہ علیہ وسلم نو ویکھن واسطے بےتاب نے، تے جدوں حضور علیہ السلام دی جلوہ گری ہوئی تے آپ کو پتہ لگیا کہ آپ دی والدہ دا انتقال ہو گیا ہے، تے وہ جڑا خاندان دے صدمہ ٹوٹیا ہے، پہاڑ ٹوٹے نے صدمے دے، وہ ایک علیحدہ وکری داستان ہے۔ لیکن کل نفس ذائقۃ الموت، ہر جاندار نے موت دا ذائقہ چکھنا ہے، یہ تحت سارے چپ ہو گئے، لیکن وہ غم نہیں بلایا جا سکتا نبی پاک علیہ السلام دی والدہ ماجدہ دا جڑا کہ حالت سفر دے اندر آپ دا انتقال مبارک ہونا۔ لیکن سرکار پہ جدو مکے آئے تے ظاہر سی بات ہے حضور علیہ السلام دا بھائی بھی کوئی نہیں، آپ دی ہمشیرہ بھی کوئی نہیں، آپ دے والد بھی کوئی نہیں، آپ دی والدہ بھی کوئی نہیں، تے پھر اصولی طور تے بھی اور شرعی اعتبار نال بھی جدی پرورش کی ذمہ داری ہوندی ہے، اگر دادا موجود ہوئے تے پھر وہ دادا والد دے قائم مقام ہوتا ہے، اور اگر پھر ماں نہ ہوئے تے پھر دادی ماں دے قائم مقام ہوندی ہے۔ اسی طرح حضور علیہ السلام نے پھر پرورش کے لیے حضرت عبد المطلب دے کول آ گئی تے انہاں حضور علیہ السلام دی پرورش مبارک دا ذمہ اٹھایا۔ پہلے بھی سی لیکن پہلے ماں دا سہارا نال ہوندا ہے، پھر جدوں ماں دا نہیں تے پھر یہ سارے معاملات حضرت عبد المطلب نے ہینڈ اوور ہو گئے، اور آپ نے بڑے آسان طریقے نال نبی پاک علیہ السلام دی خدمت کی تھی۔ اور میں جاکھاں گا کہ بظاہر جو نہ خدمت کی تھی، در حقیقت حضور علیہ السلام دیاں برکتاں نال اللہ نے انہاں نوں مالا مال فرمایا۔ انہاں دے جڑے مالی معاملات، انہاں دے جڑے مزید انہاں دیاں عزتاں وچ اضافہ ہویا۔ اودی وجہ ہے کہ جدوں حضور علیہ السلام دا دنیا وچ جلوہ گری ہونے والی ہے، اس تو پہلے سرکار اپنے دادا دی پشت، دادے تو پھر ابا دی پشت، تے جدوں نور مصطفیٰ جناب عبد المطلب دی پشت مبارک چاہیا ہے تے ادوں بھی حضرت عبد المطلب نے آپ دے انوار و تجلیات دیاں برکتاں دا ظہور ویکھیا کہ جدوں سرکار دا نور مبارک حضرت عبد المطلب دی پیشانی مبارک چاہے تے حضرت عبد المطلب جدوں ٹردے تے پتھر بھی آپ نے جھک جھک کے سلام کرتے، آپ خشک درخت تلے چلے جاندے تے وہ سرسبز و شاداب ہو جاتا،
اسی طرح آپ جدوں دھوپ تے چلدے تے بدل آ کے سایہ کرتا، یعنی کہ برکتاں حضرت عبدالمطلب پہلے بھی ملادہ فرما چکے ہیں۔ اور پھر جب سرکار دی آمد ہوئی تے خانہ کعبہ دا جھکنا، پھر حضور دی آمد تے جناب ایک عجیب قسم دا سما اور خوشی دا اظہار، اور پھر ارد گرد لوگاں آپ نے مبارکبادی دینی، اور آپ دی آمد تے ایک جناب والا خوشی دا سما تے راہب تے کاہن تے مختلف قسم دے مذاہب دے لوگ وہ آن مکے وچ انہاں دا آنا تے انہاں دا پوچھنا تے پھر حضور علیہ السلام دا دسنا ایک پوری ڈیٹیل ہے، تفصیل ہے۔ یہ ساری برکتاں جناب عبدالمطلب اپنی اکھاں نال ویکھ چکے نے۔ اس واسطے میرا یہ دعویٰ ہے کہ حضور علیہ السلام دی وجہ تو اللہ نے انہاں تے اپنا خاص کرم تے رحم فرمایا۔ وہ دے وچوں میں ایک مثال پیش کرنا، حضور علیہ السلام دی دادی حضرت عبدالمطلب دی بیوی، یہ وہ نہیں جڑی حضور علیہ السلام دے والد محترم حضرت عبداللہ دی ماں ہے، نہیں، حضرت عبدالمطلب دی اور بھی شادیاں ہیں، یعنی کہ یہ جاکو بھی حضرت عبدالمطلب دی بیوی ہے، حضور علیہ السلام دی سدیلی دادی ہے، یہ نام رفیقہ ہے۔ رقیقہ جڑی ہے، رقیقہ جڑی ہے بنت سیفی، یہ نام ہے رقیقہ بنت سیفی۔ یہ فرمادیاں بھی مکے وچ نہ قحط پہ گیا، بارش نہ ہوئی، لوگ بڑے بے حال، خشک سالی دا عالم، کوئی جناب والا کسی طرح پرسان حال نہیں، حالات بڑے دگرگوں ہو گئے، بڑی ٹینشنوں کا شکار ہو گئے۔ آپ فرمادیاں نے میں ایک رات ستی تے خواب میں کی ویکھنی ہاں کہ ایک بڑا اچھا لمحہ سونا جوان ہے، نین نقش بڑے پیارے تے سارا خوبصورت ہو گیا تے او پہاڑ تے چڑھے آئے، انہوں نے دعا کی تھی جبل ابی قبیس تے اللہ بارش دیتی ہے۔ وہ صبح جو اٹھیاں تے انہوں نے خواب اپنے عزیز نے سنایا، انہوں اپنے عزیز نے سنایا، ایک گل پھیل گئی، بے سہولیت دا بندہ اگر دعا مانگے تے بارش ہوگی، تو انہوں نے کہا کہ ذرا مل کے بہو ایک عورت دا خواب ہے، کوئی گل نہیں، ذرا ویکھیے تے صحیح نا کہ یہ حلیہ کہدا ہے۔ جدوں حلیہ ملایا گیا تے حلیہ حضرت عبدالمطلب دا نکلے، انہوں نے کہا کہ عبدالمطلب دا ہی، انہوں نے گھر والے دا ہی، ادوں تو انہوں خیال نہ آیا، بعد وچ انہوں نے کہا حلیہ تے میرے گھر والے دا ہے، تے چونکہ حضرت عبدالمطلب پہلے ہی کعبے دے متولی سن، یعنی یہ نہیں کہ اچانک حضور دے آن، حضور دیاں برکتاں پہلے ہی نصیب سن۔ حضرت عبدالمطلب کعبے دے متولی، کعبے دے دیکھ بال آپ دے ذمہ، ویسے بھی شریف سن، مطلب ہے کہ ہر محلے دے اندر کوئی دو چار بدماش تے کو چیلو چور چکے، مطلب ہے کہ اس قسم دے لوگ بھی ہوندے نے، تے کچھ ایسے بھی ہوندے نے جڑے شریف النفس ہوندے نے، سارے کہندے نے یار بندہ ٹھیک نیک ہے شریف ہے، یہی کام ہے، تے جڑا ہوئے کعبے دا متولی تے ذمہ داری آپ دے، تے پہلے بھی آپ دے لوگ اعتبار کرتے سن، تے انہاں کہا بھی یہ تے ماشاءاللہ بڑے نیک نے، انہاں کہا چلو پھر چل کے تسی دعا مانگو تے بارش ہوئے، تے حضرت عبدالمطلب فرمایا اے بہانہ میرا یہ در حقیقت بارش اللہ میرے پوترے دی وجہ تو عطا فرمائے گا۔ مولانا حضرت عبدالمطلب نے میرے آقا علیہ السلام دی انگلی مبارک پکڑی تے لے گئے جبل قبیس تے، پہاڑ دی چوٹی تے جا کے انہاں اللہ دی بارگاہ دعا مانگی، یا اللہ اے تیرے پیارے بندے محمد صلی اللہ علیہ وسلم جے بارے میں نے بشارت کرنے کے نبی آخر الزمان بھی یہی ہے، لہذا اے صدقے تو بارش عطا فرما۔ اجے دعا نہیں مکی، اللہ نے حضور دے وسیلے دی برکت نال بارش پہلے عطا فرما چکا۔ اور اس سے حضرت عبدالمطلب دے زمانے چ نہیں، جناب ابو طالب دے حوالے نال بھی اگے روایت آئے گی، جدو جناب ابو طالب دا ذکر چڑھنا ہے نا، تے انہاں بھی جدو بارش نہ وسی تے انہاں نبی پاک علیہ السلام دا ہاتھ پکڑیا تے کعبے لے گئے، تے کعبے لے جا کے انہاں حضور دی کنڈ مبارک کعبے دی دیوار نال لا کے دعا مانگی اور لفظ آکے کہ یا اللہ بارش دے، اور بارش وسی، تے پھر حضرت عبدالمطلب دے پوتر جناب ابو طالب نے ایک قصیدہ حضور دی شان وچ پڑھیا، تے جدوں سرکار مکے تو مدینے آ گئے نا، تے ایتھے آ کے صحابہ حضور دی غلامی کیتی تے حضور دی شاناں دا اظہار ہویا، تے ایک مقام تے بھی آندا ہے کہ سرکار کسی گل تے خوش ہوئے تے سرکار نے فرمایا ہے کوئی جڑا مینوں آج میرے چچے دا قصیدہ سناوے، تے حضرت علی المرتضیٰ کھڑے ہو گئے تے انہاں وہ قصیدہ پڑھیا، اور بھی دے اندر میں انشاءاللہ پڑھاں گا، انہاں قصیدہ جدوں پڑھیا نا حضرت علی کھڑے ہو گئے تے کہنے لگے یا رسول اللہ لگتا ہے اس کو مراد جناب ابو طالب نے فرمایا ہاں، پھر علی پاک نے قصیدہ پڑھیا تے حضور دا چہرہ مبارک کھل اٹھیا۔ اور ایک روایت یہ بھی آتی ہے شاید کہ ایک وقت بعد مدینہ شریف کے اندر خطبہ پہ دین، دوران خطبہ ایک بندہ اعرابی کھڑا ہو گیا، یا رسول اللہ ہلاک ہو گئے، برباد ہو گئے، کچھ نہیں بچیا، نبی پاک علیہ السلام نے فرمایا
برسی رہی ہے، 2-4 گھنٹے نہیں پورا ہفتہ بارش برسی تھی. اگلا جمعہ پھر حضور پڑھان آئے تے صحابہ فرماتے ہیں حالت یہ ہوئے کہ ہر پاسے پانی پانی. پھر نبی پاک علیہ السلام خطبہ پہ دین تے ایک صحابی کھڑا ہو گیا، یا رسول اللہ ہلاک ہو گئے برباد ہو گئے، ورنہ ہن کی ہویا ہے؟ یا رسول اللہ بارش ہی بارش ہے، پانی پانی ہے، کدھر جائیے؟ تے میرے آقا نے ید اللہ پر ہاتھ چھو کے انگلی کا اشارہ فرما کے حضور نے اپنے انج کر کے اپنے ساتھ مثال سمجھانے واسطے حضور علیہ السلام کا مقام بلند والا فوال ہے. حضور نے انج کر کے انگلی اٹھائی تے اللہم حوالینا لا علینا، یا اللہ ساڈے ارد گرد تے وسے لیکن ساڈے اوتے نہ وسے. صحابہ فرما دے نے سرکار دی انگلی اٹھی ہے تے ہر پاسے بدل ہی بدل تے جی نے حضور نے انگلی کا اشارہ فرمایا اور درمیان چوں انج گول دائرے طرح پورا بدل دا ٹکڑا ہی غائب ہو گیا، آسمان صاف نظر آنے لگ پیا، ساڈے اوتے بارش نہیں وسی. پھر وہ بارش پہاڑاں تے وستی رہی. یعنی نبی پاک علیہ السلام دی شان دا اظہار مختلف مواقع تے ہویا ہے. اے اللہ نے حضور علیہ السلام نو ایک نہیں بے شمار معجزات عطا فرما کے بھیجے ہیں. توجہ ہے نہیں؟ نبی معجزے لے کے آئے ہیں، سرکار بن کے آئے ہیں. بچپن مبارک تو لے کے جوانی مبارک تک نبی پاک علیہ السلام دا روضہ مبارک جلوہ گری فرمان تک حضور دا ہر لمحہ معجزہ ہے. توجہ ہے اور رب نے قرآن کا اعلان بھی ہے. خالق کائنات قرآن پاک کے اندر بیان فرماتا ہے، اللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا کعبے دے ارد گرد مختلف قبیلے دے جڑے سردار نے وہاں کے بہ جاتے ہیں، دے بہن دی جگہ ہوندی ٹولیاں بن جاتی. تے پھر جب جناب احمد عبد المطلب طواف کعبہ کرن تو بعد جدوں آندے تے آپ چونکہ سردار سن تے آپ واسطے باقاعدہ نشست لگائی جاتی. جی میں پیران نظام آندے نے نا تے انہاں واسطے ایک گاؤں تکیہ تے چادر کی شادی تے جناب پیر صاحب دے بان دی جگہ تاکہ باقیاں تو امتیاز ہو جائے. ایک فرض واجب نہیں، ایک فرض واجب نہیں. نبی پاک علیہ السلام دی سنت جڑی ہے وہ سادگی ہے. حضور علیہ السلام مدینہ پاک مسجد نبی صحابہ دے میں انج بہندے جی میں جناب والا عام انسان بندا. جو سرکار تشریف فرما یہ سارے بیٹھے، لیکن صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نے سرکار دے بہن دی ایک جگہ مخصوص کی تھی کہ یا رسول اللہ کسی دے بیٹھے کرو تہاڈی جگہ ہے. پھر حضور علیہ السلام دے نال حضرت ابوبکر، حضرت عمر، مولا علی، عثمان پاک دی جگہ بھی مخصوص ہو گئی. لیکن حضور واسطے اس قسم کا تکلف سرکار نے نہ فرمایا. لیکن بعد جو جڑا بندہ آندا اور نبی پاک علیہ السلام دے چہرے مبارک دی زیارت تو پہچان لیندا کہ اے آقا نے تے باقی سارے غلام نے. وہ نبیوں میں نبی ایسے وہ نبیوں
پتہ ہوتا کہ 11 بجے 12 بجے 1 بجے سارے آ کے بیٹھ ہو جاتے سارے. پھر آخر سردار آتا تے سردار دے ہونے تو پہلے آپ دے بیٹے دا بھی ایک مقام سی. حضرت عباس ابو طالب جعفر سارے آ کے وہ پہلے سجے کبھی بیٹھ جاندے. ہوں جی ابا جی نے آنا ہے مکے دے سردار آنا تو وہ آ کے بیٹھ دے. تے جدوں نشست لگی ہوندی تے سارے بیٹھے ہوندے تے انتظار جناب حضرت عبد المطلب دا پہ ہوندا ہے. حضور علیہ السلام تشریف فرما ہو جاتے کدے کو تے سرکار دی عمر مبارک دے 6 سال 6.5 سال 7 سال لیکن آپ چونکہ چوک و چبن اور بڑے چست جلاب سن سرکار بڑے ہوشیار اور جسمانی طور پہ مضبوط. تے سرکار آتے تھے حضور علیہ السلام بغیر کسی کو پوچھے تے سلام نہ لا کے حضرت عبد المطلب دی جگہ تے بیٹھ جاتے. اچھا آپ دے چچا نہیں ہوئی اولاد تے ایسی نا اے ہوندا تے قدراں دے اندر مسئلے تے ہوندے نے نا بھائی. پھر چاچے دے پتر تے تائے دے پتر سارے ہو بڑے کہندے بڑی گل ساڈے پتر تے بیٹھ نہیں سکدے تے اے آ کے بیٹھ جاندے تے چچا آپ دے روک دے کہتے نہ بہو. ایک دن انہاں حضور علیہ السلام رو گیا تے سرکار دی اکھ چوں آنسو آ گئے تے کتنے میں جناب عبد المطلب آئے تو انہاں ویکھیا حضور رو رہے نے. پوچھا کہ انہوں نے جناب تہاڈی جگہ تے بیٹھ تو کے فرمایا تانوں کنے آکھیا کہ انہوں ایتھے روکو اے دے صدقے کہ اللہ مینوں عزت عطا فرمائیاں نے. اے دے صدقے دے اللہ نے مینوں مقام تے مرتبہ تے شان عطا فرمائیاں نے. اے جے نہ ہون تے جڑیاں برکتاں تے رفعتاں دا اظہار ہے کو کتھوں آئے. لہذا خبردار ہے تو بات نہیں روکنا. میرا پوترا جدو مرضی آوے سب جتھے مرضی ہوے نہ کسے اٹھانا کوئی نہیں. یعنی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے 55 مبارک دے اندر ہی حضور علیہ السلام دیاں اے ٹور تے جناب حضور دی شان دا اظہار تے سارے تے چپ ہو گئے کہ سردار دا حکم ہے. ایک دن نبی پاک علیہ السلام دروازہ ہوئے حضور دیان تو پہلے حضرت عبد المطلب کولنا اسقف اعظم عیسائیاں دا بڑا بڑا عالم پادری اس علاقے دے ورگ کو دا بندہ ہی کوئی نہیں ورگا بڑی دوروں آیا تے حضور نو مل حضرت عبد المطلب نو ملن آیا کیونکہ وہ عالم سی سردار سی انہاں دا. وہ آیا تے حضرت عبد المطلب نال بیٹھ کے گلی لگ گیا تے آپ گفتگو کر رہے ہیں. بڑے لوگ بیٹھے پورے مکے دے سردار دائیں بائیں کافر سارے بیٹھے ہوں تے حضرت عبد المطلب نال گلاں پہ کرن تے اتنے میں جناب نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جلوہ گری ہوئی. سرکار آئے جب بچے کھیلتے ہیں حضور آئے نہیں جی آ کے نا جناب عبد المطلب کی گود وچ پہ گئے. جدوں سرکار تے بیٹھے نا تے عجیب منظر ہے کہ او اسقف اعظم جڑا عیسائیاں دا بڑا پادری ہے نا انہوں گل بھول گئے. وہ گلاں کرنا بھول گیا. او اپنی پوری توجہ عبد المطلب کو ہٹا کے نا انہیں سرکار نے پاسے کر لیا. حضور علیہ السلام نے ویکھن لگ پیا. سرکار علیہ السلام دی اجازت ہے بالکل انہیں کو گئے پینٹ پر ڈوبریاں دا والا گم ہو جاتا ہے. یار کمال ہو گئی ہے بالکل ہر شے بھول گیا کہ میرا پروٹوکول میرے نال نے بندے آئے تے میرے نے شاگرد تے میرے نے غلام تے نوکر چاکر سب سرکار چونکہ نال بیٹھے نے کدے حضور علیہ السلام دا ہاتھ پکڑ لیتا کدے نبی پاک علیہ السلام دے جسم مبارک ہے بازو تے ہاتھ پھرن لگ جاتا کدے حضور دی زلفاں وچ ہاتھ پھرن لگ جاتا کدے نبی پاک علیہ الصلوۃ والسلام جناب والا حضرت عبد المطلب فرمایا بچے کدے نہیں ویکھدے انہاں کہ بچے تے بڑے ویکھے نے پر ایڈا سوہنا تے نہیں نہ ویکھے. وہ جو ہے بچے بڑے ویکھے بچے ساڈے بھی ہیں ایڈا سوہنا بچہ تے نہیں نہ ویکھے اتنا پیارا اتنا حسین و جمیل بچہ زندگی وچ پہلی مرتبہ تک ہے. وہ جو ہے میرے واقعے تاجدار گولڑا بڑی سونی نقشہ پیش فرما دے نے آپ فرما دے نے
عیسائی تے یہودی مانتے سن کہ میرا نبی آخری نبی آکھن لگیا جے میری گل پوچھے نا یہ عام بچہ نہیں اے اس امت دا آخری نبی ہے جو ہے جی اس امت دا آخری نبی جو نے پہلی نظر حضور تے پائی حضور ماندے بیٹھے ہیں نبی پاک علیہ السلام کو بیٹھے تے فوراً کہنا ہے اے عام نہیں ہے اس امت دا آخری نبی ہے حضرت عبد المطلب فرمایا تھا کیوں پتہ لگا انہوں نے کہا تسلی نہ ہوئے تو درائے دے کندھیاں تو کپڑا ہٹا میں نے ہونے وخام آئے جے تیری تسلی نہیں نہ ہوندی کہ میں غلط کہہ رہا ہوں میرا علم غلط ہے انہوں نے کہا کہ دوران دیئے میریاں چالاں دا انداز ساڑیاں کتاباں سے لکھ رہے ہیں اے دے بین دا انداز ساڑی کتاب سے لکھ رہے ہیں اے دے بولن دا انداز ساڑی کتاب سے لکھ رہے ہیں اے دی پیشانی مبارک دا ذکر ساڑی کتاب ہے اے دے رخسار مبارک دا ذکر ساڑی کتاب ہے اے دے ہونٹ مبارک دا ذکر ساڑی کتاب دے اندر ہے اے جہڑیاں نشانیاں اساں اپنی کتاب وچ پائیاں نے او ساریاں دی ساریاں اس پیارے محمد وچ پائیاں جاندیاں نے پھر جناب عبد المطلب نوں آکھن لگا تیرا کی مطلب ہے کہ میں تینوں ملنا نا اے جڑا میں ہر 2 مہینے بعد 3 مہینے بعد چکر لانا تہاڈا کی مطلب ہے میں تہاڈی زیارت کرنا آپ نے فرمایا میں تے ہی سمجھیا ہے کہ میں کعبے دا متولی ہاں تے تو میں نے ملنا ہے کہنے لگا نہیں ساریاں کتاباں وچ لکھیا ہے کہ او پیارے نبی مکے وچ آ چکے ہیں عمر مبارک 5-6-7 سال ہو چکی ہے میں تے بہانے تیرے کو لا کے اس محبوب دی آؤندی زیارت دا انتظار کیا کرنا کہ آج میرے نصیباں دا ستارہ چمک گیا ہے او پیارے محمد آ گئے ہیں اللہ نے حضور کو ختم نبوت دا تاج اور یاد رکھنا آپ نبی کو اللہ نے نبوت دیتی بطور معجزہ اور نشانی اللہ نے انگوٹھی عطا فرمائی تو جو ہے بطور نبوت نشانی کہ لوگ پوچھو تسی نبی ہو تو تہاڈی نشانی انہاں نوں باقاعدہ طور تے اللہ پاک نے انہاں نوں انگوٹھی عطا فرمائی اللہ اس عطا فرمائے سبحان اللہ کوئی ماشاءاللہ اللہ انہاں نوں بھی کھولا کر مشکل اللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ تو جو ہے میرے بات نبی پاک علیہ السلام دی آمد تو پہلے ہر نبی کو انگوٹھی بدلتی رہنی ایک نبی کیا جب دوجا آیا انگوٹھی ہو دیکھو تیجا آیا انگوٹھی ہو دیکھو چوتھا آیا انگوٹھی ہو دیکھو جب سرکار آئے نا اللہ نے حضور نے انگوٹھی دی دی نبوت آلی بلکہ نبی پاک علیہ السلام نے کندھیاں دے درمیان مور لوا چھڑی مور لگی ہے مور انج دی ہے کہ ایسے دونوں کندھیاں دے درمیان سرکار علیہ السلام دے ایک گول نشان بال مبارک اگے ہوئے سن بڑے نرم ملائم تے خوبصورت ترین بال حضور علیہ السلام دے ایتے چھوٹے چھوٹے بال مبارک یعنی ایک نشان لگا ہوا پورا گول دائرہ اور وہ مہر نبوت ہے مفسری فرماتے ہیں وہ وجہ ہے کہ انگوٹھی بدلتی رہتی ہے نبیوں نے انگوٹھیاں دیتی ہیں نبی آئے گا انگوٹھی بدلے گی دوجا نبی آئے گا وہ
अलैहिस्सलाम के इंसान है जानवरों को भी पता है। हजूर अलैहिस्सलाम जदों खैबर आपने पता फरमाया ना तो साहबा सब दी बारगाह आ गए, या रसूल अल्लाह माले गनी बजमा कर रहे हैं लेकिन एक अजीब मसला पे दरपेश है। एक खोता है गदा शरीफ है, दराज गोश असी अदब नाल आखने हैं, बड़ा तगड़ा है। तो जदों असी उन्होंने पकड़िए नस जाता है, जदों छड़िए तो थोड़े वाल आता है। नबी पाक फरमाया उन्होंने आउण दिओ, या रसूल अल्लाह नुकसान ना पहुँचावे, पर मैं टेंशन ना लाओ, जिवें मैं थोड़ा रसूल हाँ मैं ओदा भी रसूल हाँ, मैं जिवें थोड़ा रसूल हाँ उन्होंने भी पता है। अल्लाह फरमाया बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम नबी पाक अलैहिस्सलाम